محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها
زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا
بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دلائق ریاست دلائق وحدت دلائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سن مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سن امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے سڑی رہنمائی واسطے سنو جہنم کو بچان واسطے جنت درستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادنا المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ خطبہ جمعہ دے اندر والدین دے آداب دے حوالے دے نال کچھ گزارشات میں تسا احباب دے گوش گزار کیتی ہے سن۔ اور جڑے لوگ ادب دے تقاضیاں نو پوریاں کر دے نے اونا نو با مراد ہندیاں دنیا دیکھ دی بھی ہے اور تاریخ نے اونا نو لکھیا بھی ہے۔ بنی اسرائیل دی اندروں میں ایک نوجوان دی بات تسا احباب دے سامنے پیش کیتی سی۔ اسی طرح حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ دا ادب کیتا تو اللہ ذوالجلال والاکرام نے نہ صرف انہاں نو عزت شان اور عظمت عطا فرمائی بلکہ انہاں نو بھی اولاد ایسی عطا فرمائی جڑی اپنے باپ دی انتہائی فرما بردار اور تابعدار ہے۔ تابعداری دا صلہ ہے کہ بیٹا اپنے باپ دے ہتھوں قربان ہون واسطے تیار ہے۔ آج بیٹا اپنے باپ دے سامنے بلند آواز نال کہندا ہے ابا مینوں اے اختیار حاصل ہے، میرے پاپا جان میرے بابا جی مینوں اختیار حاصل ہے، میں اپنا بیاہ آپ کر سکنا، میں اپنی شادی دے فیصلے آپ کر سکنا، میری ذاتی زندگی دے فیصلے دے اندر تسی دخل اندازی نہ کریا کرو۔ یا کئی موقع ایسے آندے نے جتھے بیٹا اپنے باپ نو مخاطب کر کے کہندا ہے کہ ابا جی تانوں کی پتہ ہے، اینا چیزاں دی تانوں سمجھ نہیں، اینا چیزاں دے بارے اندر تسی نہیں جاندے، تسی ایویں ہر گل دے اندر اپنی لات نہ اڑایا کرو۔ اے اکثر نوجوان اپنے آپ نو بہت زیادہ سیانے سمجھن والے اونا دے الفاظ ہوندے نے۔ تو حضرات، والدین دے نالو اولاد کدی بھی سیانی نہیں ہو سکتی۔ ہاں جدید تعلیم دے اندر کچھ ٹیکنالوجی دی سمجھ اگر آ جائے تو بڑی بات نہیں، لیکن والدین دے حقیقت دے اندر الفاظ جڑے ہوندے نے
اونا الفاظ دے اندر اللہ پاک دی رضا شامل ہوندی۔ والدین ایک ایسا رشتہ ہے دنیا دے اندر خالص چیز تلاش کرن نکلو تے تلاش کر دیں تھک جاؤ گے، لیکن خصوصاً ملک پاکستان دے اندر کھان پین تو لے کے پہنن تک را ہر استعمال والی چیز باروں دے کچھ لکھیا ہوئے گا اندر کچھ ہوئے گا، یعنی ہر چیز دے اندر ملاوٹ اے تو آنو نظر آئے گی۔ خاون تے بیوی دا رشتہ اے دی اندر بھی کچھ نہ کچھ فریب ضرور ہوندا ہے، لیکن ماں باپ دا رشتہ ایک ایسا عظیم رشتہ ہے کہ اینا دے دل دے اندر کدی بھی اولاد واسے فریب آندہ، اینا نے جو بھی سوچنا ہے ایک قدرتی معاملہ ہے، اینا نو کہنا بھی نہیں پہندہ۔ جس طرح کوئی حاج عمرے تے جا رہے ہیں تو حاجی صاحب نو یا معتمر نو کہا جاندہ جی ساڑھے واسے جا کے دعا کرے آجے، یا پھر حضرت صاحب ساڑھے لئی دعا کرے آجے، قاری صاحب میرے حق دے اندر دعا کرے آجے، معاملہ پریشان کن لے چلو دعا کر دے آجے۔ کسے بزرگ نو دیکھیا اپنے اپنے انداز نال کوئی اپنے شاہ اورا نو کہہ رہا، کوئی پیرا نو کہہ رہا، کوئی کسے نو کہہ رہا، کوئی کسے نو کہہ رہا دعا کرے آجے، لیکن اے رشتہ ایک ایسا رشتہ ہے کہ اینو کہنا نہیں پہندہ کہ میرے حق دے اندر دعا کرے آجے، جدو اینو نظر ہوندہ کہ میری اولاد دے اتے کوئی حالات ماڑے آگے نے، کوئی پریشان کن حالات بن گئے نے، تو اولاد چاہے بڑھاپے دی عمر نو کیوں نہ پہنچ دی ہوئے، والدین دے اندر اوہی جذبہ جو اے دے بچپن دی اندر ہے، جو اے دی جوانی دی اندر ہے، اولاد دی تکلیف نو وے کے والدین کو لو ریا نہیں جاندہ، اور فوری طور تے اپنا تعلق جیڑا اپنے لب حلامدے نے اور اپنے مالک دے سامنے عرض کر دے نے، یا اللہ تیرے کول کمی کوئی نہیں، میرا بیٹا پریشان ہے، میری بیٹی پریشان ہے، اینا دیاں بیماریاں جڑیاں نے منو تنگ کر دیا نے پہیاں، لہذا تو منو جنی تکلیف دے اندر مبتلا کرنا کر لے، اللہ تو اینو آسانی بھی فرما دے تے اینو شفا بھی عطا فرما دے۔ اے والدین دا اپنا انداز ہے، اور اے یاد رکھیا جے ماپے کماپے نہیں ہوندے، پتر کپتر ہو جاندے نے، اے کسے بڑے سیانے دی گل ہے، بڑی سیانی گل ہے۔ والدین چاہے غصے دی اندر آ کے کوئی لفظ کہہ بھی دین، وقتی طور تے اے کہہ دیں نے جا چلا جا میں تینو کچھ نہیں دے سکتا، اور تینو حیا نہیں ہوندی، اے تو اینے پیسے خرچ کرنے تے نال دل دی اندر سوچ دینے یارے دی لوڑی نہ ہوئے، چلو او دی ماں نو پھڑا دیتے چل دے دئی سو، کوئی گل نہیں ہے تے اور منو سمجھ نہیں ہوندی یہ کام ٹھیک ہے، پتہ نہیں انہیں صحیح جگہ لانے نے نہیں لانے، چل دے دئی منگدہ جوئے پیا، اے آپس دی اندر کمپرومائز کر کے دی ضرورت نو پوریاں کر دینے۔ لیکن جدو پتر دی واری ہوندی ہے، اے پترہ دعائی چاہی دی ابا میں ہن اپنے نو پالا کہ تینو پالا، اے ابا اے بھی کام کرنے والا تیری دعائی ہن میرے سامنے رہی پھر دی ہے، اور تیری لوڑا او چل گزارا کر لیا، دوجے نو بھی کہہ لیا کر، او چل 4 دن کڑ لیا، او انج بھی گزارا کر لیا، اپنے باپ دے سامنے بڑے عجیب قسم دے معاملات اولاد پیش کر دی ہے، اور پھر کئی دفعہ اس طرح ہوندہ ہے آ کے پھر سنام دینے، اور میں تو اڈے تے اینے لائے فلانی جگہ اینے لگ گئے، فلانی جگہ اینے لگ گئے، اینے پیسے لگ گئے جے، اے میں کیتا انج کیتا، یعنی والدین دی اتے احسان کر کے جتلایا جا رہے آوے، حالانکہ حقیقت دی اندر سب تو عظیم تے بہترین رشتہ جیڑا وے، اور جنہیں تیرے تے اینیاں نے کیاں کیتیاں، اور ساری زندگی بھی تو شمار کردہ رہے، اللہ دی قسم اینا دیاں نیکیاں شمار نہیں کر سکتا، اور بدلہ دینا تے الگ بات ہے، اینا نو شمار ہی نہیں کیتا جا سکتا۔ اے بچپن دی عمر ہے تے بیٹا اپنے باپ دے سامنے یا بچی اپنے باپ دے سامنے میں
اینا دی کفیت طبیعت دی اندر ناسازی آ گئی ہے تے باپ دی حالت بڑی عجیب ہو جمدی ہے آج بڑھاپے دی اندر باپ کسے چیز دا سوال کردہ تے بیٹا دین لگے ہیں کئی باری انہوں کہنا پہندہ تے پھر دن داوے لیکن ادھر باپ دی حالت کی ہوندی ہے اور باپ اپنے منہ دا لکمہ بھی اپنے بچے نو دے کے بڑا راضی ہوندہ اور بڑا خوش ہوندہ ہے آمدہ یہ کھاندہ نہیں کھاندہ کیوں نہیں کی تینو چاہی دا کی چیز تینو چاہی دی ہے اور میں تیریاں ضرورتاں پوریاں کرام اور کسے طریقے تو کھایا کرم اپنے باپ نو کھلان لگے ہیں تینو بڑا چاکا لگ داوے اپنے ماں دی خدمت کر لگے ہیں تینو بڑی شرم ہم دی ہے لیکن ویکتے صحیح نہ تیرا باپ تے تیری ماں جیڑی ہے تو جنی دیر تک رکھا نہیں لیندہ اینا نو چین نہیں آمدہ اور جدو تو کھانا میں پاویں نہ دی جیب دی اندروں کھا رہے ہیں اور پاویں نہ دی پلیٹ دی اندروں کھا رہے ہیں اور پاویں نہ دی ہاتھ دی اندروں کھا رہے ہیں اے دا دل باغ باغ ہو جمدہ وے اے بڑی راضی تے خوش ہمدہ وے حضرات غور کیجئے میرے پیغمبر علیہ السلام نے اپنی زندگی دی اندر ایسے ایک بندے دا گریبان پکڑے آوے جن نے عدالت مصطفیٰ دی اندر بڑا ہی عجیب ریٹ دائر کر دیتی ہے اور بڑا ہی عجیب انہیں معاملہ آکے پیش کیتا ہوئے اے اللہ دے پیغمبر علیہ السلام جی فی زمانہ اس طرح سمجھ لو کہ ابا میرا ایسا ہے جڑا ویلا تے نکم آوے تے میری دولت تے قبضہ کر دائے پیا میرے کرتے قبضہ کر دائے پیا اپنے باپ دے شکوے میں اپنے پیغمبر علیہ السلام دے سامنے کر دیتے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے نے شکوے کیتے نے نبی علیہ السلام نے حکم فرمایا اے دے باپ نو بلایا جائے جگم دے پیر رب دے حبیب علیہ السلام دی عدالت دے اندر نبی دا صحابی آ رہے آوے تے پوچھیا گل کی ہے وجہ کی ہے کیوں اللہ دے پیغمبر نے آج منو سپیشل بلایا آوے تے دسن والے دسیا کہ تیرے بیٹے نے تیری شکایت لگائی ہے مصطفیٰ علیہ السلام دے سامنے آقا علیہ السلام دے سامنے تیری شکایت لگائی گئی ہے اللہ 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 اور پتہ نہیں باپ دی پہلے کی کفیت ہے تے نبی علیہ السلام دے سامنے جدو اے دی شکایت لگی ہے اے دے دل دے اندر بڑے عجیب و غریب خیالات آنے شروع ہو گئے نے اور کچھ شاعر قسم دا آدمی ہے نا انہیں اپنے دل دے اندر کوئی شعر کہنے شروع کر دیتے ہیں اوہ ہے تے میرا بیٹا لیکن میریاں شکایتاں اپنے باپ دیاں شکایتاں پیغمبر علیہ السلام دے سامنے جا کے لگا دیتی آنے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول آ رہے نے اور اندیاں دل دے اندر اپنے جناب کلام نو گنگنان دینے پہ اجی انہوں تحریر نہیں کیتا گیا لکھیا نہیں گیا اللہ دلجلالی والی کرام نے آسمان تو ادھے دل دیاں کفیتاں نو دیکھیا اور لوگوں اس بات نو یاد کر لو اور دل دیاں کوئی نہیں جاندہ اگر جاندہ تے عرش والا خدا جاندہ وے دل دیاں کفیتاں نو جاندہ تے میرا رب جاندہ وے ایویں ناشکوے کریا کر کے رب میری سندہ ہی نہیں میرے وال نظر کرم فرمامدہ ہی نہیں حالانکہ تیری اپنی نظر جڑی ہے ادھر ادھر تری پھر دی ہے تیرے اعتقاد دے یقین جڑے نے اینا دے اندر کمزوری ہے میرے رب دے سنم دے اندر کمزوریاں کوئی نہیں حضرات نے اپنے دل دے اندر شیر گنگنائے نے آسمان تو جبریل آگے آوے اور جبریل نے آکے پاک پیغمبر السلام دے سامنے اس الفاظ جڑے اپنے دل دے اندر کہہ رہے ہیں آقا علیہ السلام نو فرمایا اے دیکھو لو اے شیر مجمع عام دے اندر سنی ہے نبی علیہ السلام نے وعیدی تابداری دے اندر اے جدو اے بندہ آقا علیہ السلام دے سامنے آیا وے تے نبی علیہ السلام فرمان دینے تیرے بیٹے نے تیرے بارے اندر ریٹ دائر کیتی ہے مقدمہ دائر کیتا وے اے لوگو آج بھی عدالت دے اندر تسی ویکی آئے گا اور بدترین او کرانا ہندہ وے اے باپ بیٹے دی عدالت دی اندر اے لوگوں مقدمے چل دینے کیس چل دینے اور بیٹیاں تے باپ دے کیس چل دینے پہ اور پائیاں دی آپس دی اندر کیس چل دینے پہ ایک ماں دی اولاد ایک
باپ دی اولاد اور گریبان بھی ایک دوسرے دے پھاڑ دیئے عدالتہ دی اندر ایک دوجے نو گندہ مندہ بھی بول دینے اے باپ بیٹے دے بارے تے بیٹا باپ دے بارے ایسے حالات پیدا ہو چکے نے اے تینو یاد کیوں نہ رہا تیرے باپ نے تیرے نال کی نیکیاں کیتیاں نے آج چھوٹیاں چھوٹیاں گلاں دے اندر اپنے باپ نو تو عدالتاں دیا اے کچاریاں تے نہ کڑیاں دے اندر لے آکے پریشان کرنا ہے پیا اور ذلیل تے رسوا کرنا ہے پیا اے اپنے باپ دے بارے اندر کدی سوچیا تے کرنا اے ادھی ادھی رات بھی اینو پتہ لگے تیرے واسے کسے چیز دی ضرورت ہے انہیں کدی اپنی نیند دی پرواہ نہیں کی تھی سارا دن کم کردہ رہندا وے انہیں کدی اپنے پوک پیاسی پرواہ نہیں کی تھی اور اپنے باپ دے بارے اندر مقدمے دار کرنا اپنے باپ دے شکوے جا کے لوگاں دے سامنے کرنا اللہ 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 نبی علیہ السلام دی عدالت اے بندہ پیش ہویا وے آقا علیہ السلام فرمان دینے او جڑے اشعار اپنے دل دی اندر تسی گنگنا رہے ہو او اشعار میں نو رب نے حکم فرمایا او اس مجمع عام دے اندر میں تواڈے کولو سنا اے بندہ کہن لگا بڑی عجیب بات ہے اے شعر تے اجے تک را میرے اپنے کناں نے بھی نہیں سنے لیکن تسی مجمع عام دے اندر سنان دا حکم فرما رہے ہو فرمایا منو میرے رب نے حکم فرمایا وے اور جبریل وہی لے کے آیا وے اے جناب صحابی دا باپ جیڑا ان الفاظ نو پھر پیغمبر علیہ السلام دے سامنے پردہ تے بیان کردہ آج دے باپ دی ترجمانی اس دور دے اندر کر دیتی ہے ہندے نے غدوتو کا مولودن ومنتو کا یافین تعلو بما آہنی علیکا و تنحلو اے میرے پترا جڑے اشعار وہ اپنے دل دے اندر گنگنا رہے نے اپنے تخیلات دے اندر اپنے بیٹوں مخاطب کر کے کہندے آ رہے نے اے پترا باپ دو آج پیغمبر علیہ السلام دے سامنے عدالت دے اندر کڑیاں کر دیتا ہی تینو او ویلے یاد نہیں جدو تو بچپن دے اندر سے جدو تو دنیا تے آیا تے تیری خوراک دے تیرے نخرے الگ سن میں تینو او خوراک دیتی لڑک پن دی حالت دے اندر تیریاں لوڑا انہوں بھی میں پوریا کیتا جدو جوانی دا ویلا آیا او دو بھی تیریاں ذمہ داریاں پوریاں کیتیاں اور ساری حیاتی تو میری شفقت بڑی کمائی دی اندروں کھاندہ رہے آوے آج منو پیغمبر علیہ السلام دی عدالت دی اندر لے آکے کھڑا کر دیتا ہی اذا لیلتن ذاکت کا بسکم لم عبد لسکم کا اللہ ساہرن اتململو بڑے گہرے الفاظ اندر اے باپ اپنے الفاظ دی ترجمانی کردائے پیا اپنے دل دی حالت نو بیان کردائے پیا اندہ اذا لیلتن ذاکت کا بسکم لم عبد لسکم کا اللہ ساہرن اتململو تینو یاد ہوئے کہ نہ یاد ہوئے کدی ایسا بھی تے ویلا بن جمدہ سی تو بیمارے اور بیماری دی حالت دی اندر تیری رات آ جمدی تیری بیماری واری رات جڑی ہے میرے تے بڑی گراں گزر دی سی میرے تے بڑی تکلیف دے گزر دی سی میں ساری رات بیدار رہندہ بیدار ہی نہیں سرندہ بلکہ بے قرار رہندہ سا میریاں نگاہاں تیرے چہرے تے ٹکیا رہندیا سا میرا دل جیڑا تیریاں ساوانال جڑے آوے تیری حالت کفیت اندر میں چاہے سارے دن دا مزدورا رات ساری میں جا کے گزار دیتی ہے کانی انا المتروک دونک باللذی ترکت بیدونی فائنا یتحملو ایک اندے نے انج لگ دا سی تو بیمار نہیں ہویا بلکہ میں بیمار ہو گیا تیریاں بیماریاں تے منو اپنیاں بیماریاں لگ دیا سن حالت تیری تکلیف والی ہے لیکن ساری ساری رات میری روندیاں گزر جمدی فائنا یتحملو میریاں رات دے اندر اکھا بیندیاں رہندیاں سن اکھا روندیاں رہندیاں سن اکھا بیندیاں رہندیاں انہاں دے اندر آنسو جاری رہندے سن تخاف الردا نفسی علیکا و انہا تخاف الردا نفسی علیکا و انہا لِتُعْلَمَ أَنَّ الْمَوْتَ وَقْتٌ مُؤَجَّلُ اے میرا
دل تیری ہلاکت دی وجہ تو ہر ویلے خوف دی اندر رہندا ہر ویلے میرے دل دے اندر ایک کوئی ڈر رہندا ایک کوئی خوف رہندا کدرے تیرے تے موت نہ آ جائے حالانکہ میں جاننا موت دا ویلا تے مقرر ہے اور موت دیاں کڑیاں جڑیاں نے مقرر نے لے تولم ان الموت وقت مؤجل اور وقت مقررہ تو اگے پیچھے موت ہو ہی نہیں سکتی انہاں ساریاں چیزاں نو جانن دے باوجود میرا دل جیڑا تیری ہلاکت تو ڈر رہندا تیرے بارے اندر میرا پیار تے میری محبت تے نہیں ہے میں جاندا سا موت دا وقت مقرر ہے لیکن نہیں سی یقین آندا اور ہر ویلے ڈر تے خوف ہی رہندا اور میرا پتر کتے ہلاک نہ ہو جائے فلما بلغت السن والغایت اللتی الیہا مدا ما فیکا کنت اعملو اے پترا اے سارے معاملات دی وجہ کی سی میرے دل دی اندر ایک تے تیرا پیار سی تے دوسرا میں سوچ دا سا جدو میں بڑھاپے دی عمر دی اندر جاواں گا اے تو میرا سہارا بن جائے گا فلما بلغت السن والغایت اللتی الیہا مدا ما فیکا کنت اعملو جدو میرا جسم بیکار ہو جائے گا تے تو میرا آسرا تے سہارا بنے گا جدو تو چل پھر نہیں سا سکدا اور میں تینوں اپنے کندیاں تے بھی اٹھاندا سا جدو تیرے کولو چلیا نہیں سی جامدا میں تینوں انگلی پکڑ کے چلامدا سا جدو تو اپنے واسطے کچھ کر نہیں سا سکدا اور میں تیرے واسطے محنتاں مزدوریاں کیتیاں اور وجہ کی ہے ضرورت کی ہے کہ میں جاندا سا اے زندگی دا نظام ہے نا ایک ویلا آئے گا میں بڑھاپے دی عمر دی اندر پہنچ جاواں گا تے میں بڑھاپے دا سہارا تینوں جانیا سی میں لوگاں دے اندر راضی تے خوش ہویا لوگاں دے اندر مٹھائیاں تقسیم کیتیاں لوگاں دیاں دعوتاں کیتیاں اج میں جوان ہو گیا ہاں اللہ نے مینوں بیٹا عطا فرما دیتا ہے اور میرے غم مک گئے نے اللہ نے مینوں پتر جو عطا کر دیتا ہے اے آسرے تے سہارے لے کے میں اپنی زندگی گزاردا رہیا ہاں اور جعلت جزائی غلظۃ وفزازۃ کأنک انت المنعم المتفضل اے جدو ویلا آیا ہے تیرے لہجے تبدیل ہو گئے تیرے انداز تبدیل ہو گئے ترش رویاں تیری زبان دے اندر آ گئیاں تیرے الفاظ دے اندر تیر آگے تینوں خیالی نہ رہا اور تینوں احساس ہی نہ رہا اے میرا باپ جڑا میرا بچپن دے اندر سہارا بنے عظیم آج اے بڑھاپے دے بچپن دے اندر گیا وے تے میں ایدہ سہارا بننا سی لیکن تو تے تیر برسانے شروع کر دیتے تو تے ترس روئی دے نال میرے نال گلنا کرنا میں اور انج لگ دے جی میں تو میرے تے ساری زندگی دے احسان کیتے نے میں کدی تیرے تے کوئی احسان کیتا ہی نہیں سی میں کدی تیرے تے کوئی نیکی کیتی نہیں انجی لگ دا انت المنعم المتفضل اور تو ہی میرا محسن تے تو ہی میرا منعم ہے اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام ایدی الفاظ سن دینے پہ آقا علیہ السلام نے نظرہ جھکائیاں ہوئی ہیں آخری جملہ جدو انہیں آکیا اندہ فلیتا کا از لم ترا حق ابوتی فالتکم الجار المجاور یفالو اے پترہ کاش کے انج ہمدہ منو ایسا عدالت دی اندر تو لے کے نامدہ میری سکاتا اس مقام تے لے کے آم تو پہلے تو جاندہ کہ میں تیرا باپا اے کاش اگر تیرے کو لو ایک باپ دا حق ادا نہیں سی ہو سکدا تے باپ بیٹا ہمدہ حق نہ ادا کردہ فالتکم الجار المجاور یفالو ایک ہمسائے دی طرح میرے نال سلوک کر لیندہ اور تیرا باپ نہیں تو مندہ تے ایک ہمسائے تے ایسا اوہ ہمسائے نال بھی لوگ چنگا سلوک کر دینے ہمسائے نال بھی چنگا سلوک کرم دا حکم ہے اگر تو باپ دا حق ادا نہیں کر سکدا سے تے کم از کم میرے نال ہمسائے والا سلوک ہی کر لیندہ میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے اے الفاظ اے اشار اس باپ نے پڑھے تے نبی علیہ السلام چھم چھم رون لگ پہ
آقا علیہ السلام دی آنکھاں ڈول پئیاں تے جگم دے پیر رب دے حبیب علیہ السلام روندیاں روندیاں اس طرح اٹھے نے جذبات دے اندر اوے نوجوانہ میرے پیغمبر علیہ السلام نے کدی کسے دا گریباں نہیں پکڑیا اور جنہ لوگاں نے آقا علیہ السلام دے چاچا نو قتل کیتا شہید کیتا اوے اونا نے مسلح کر کے دکھا دیتا میرے آقا علیہ السلام نے اونا دا بھی گریباں نہیں پکڑیا نبی علیہ السلام دیا اور بیٹیاں نو ماریا گیا تکلیفاں دیتیاں گئیاں میرے آقا علیہ السلام نے اونا دا بھی گریباں نہیں پکڑیا آقا علیہ السلام نو اور کیڑی تکلیف ہے جڑی مکے والیاں نہیں دیتی لیکن جگم دے پیر رب دے حبیب علیہ السلام نے اخلاق دا مظاہرہ کیتا وے آقا نے اپنے ہاتھ دے نال کسے نو چنڈ نہیں ماری میرے آقا علیہ السلام نے کسے دا گریبان نہیں پکڑیا لیکن اے باپ دا شکوہ لے کے آنے والا اور باپ دا مقدمہ پیغمبر دی عدالت دے اندر لے کے آنے والا آقا علیہ السلام نے دا گریبان پکڑیا وے اینو جنجوڑیا وے اینو ہلایا وے اور فرمایا اے کیڑا اور تو میرے کل مقدمہ لے کے آیا وے اے انتا و محلو کا اے تو تے تیرا سارا دا سارا مال ہوا ابو کا تسی دوئے چیزاں تیرے باپ دیا نبی علیہ السلام دا فیصلہ آقا علیہ السلام نے فیصلہ فرما دیتا تو کہنا ابا تینوں کی پتا میں کنی محنت کر کے کمایا تو میرے نال ایویں سوال کرنا ہے اور تینوں کیڑیاں گلاں دی سمجھ ہے ایک کیویں کمائے جاندے نے تے جگم دے پیر رب دے حبیب علیہ السلام نے فیصلہ کیتا فرمایا تو تے تیرا سارا مال جیڑا اے تیرے باپ دا وے اور تیرے مال دی اتے جویں تیرا حق ہے ایویں تیرے باپ دا حق ہے حضرات غور فرمائیے اللہ دے پیغمبر علیہ السلام نو اے نافرمان بیٹا چنگا نہیں لگدا اے تابع داریاں جڑیاں نے اے والدین دیاں ضروری نے کیوں اللہ دے قرآن نے جو اعلان فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا نبی علیہ السلام دے صحابی حضرت ابو سعید رضی اللہ تعالی بیان کر دے نے آمنہ دے لال علیہ السلام دی مجلس دے اندر بیٹھے ہاں تے بنی سلمہ دا ایک بندہ آیا آکے نبی علیہ السلام دے سامنے کہن لگا سونیا والدین فوت ہو جان تے اونا دے بارے اندر کوئی نیکی دا حکم ہے یا سی اونا دے کوئی نیکی کر سکنے ہیں تے جگم دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ہاں تسی اونا تے نیکیاں کر سکتے ہو سب تو پہلی ابتدائی نیکی میرے آقا علیہ السلام فرماندے نے الصلاۃ علیہما اونا تے جنازہ پڑھنا میں اونا واسے جنازے دا حکم ہے اور میں ویکھیا کئی دفعہ نا جنازے پڑھان دا اتفاق ہویا اپنے بیٹے واسے لاش نو والد دی یا والدہ دی میت نو رکھ دیتا جاندہ ہے او ایک دن دو دن بھی انتظار کر دینے کہ بیٹا آئے گا تے پھر دفن کرنا ہے تے بیٹا بظاہری طور تے بڑا اے صدمہ حقیقت دے اندر بڑا ہوندہ ہے جنہاں نو والدین دی عزت وقار اور انہاں دی پہچان ہوئے لیکن حالت کی ہوندی ہے کہ انہوں پتہ ہی نہیں چلتا انہوں چاہیے کہ وہ نماز پڑھے جنازے تو پہلی جڑی نماز ہے وہ بیٹے نو وہ بھی نصیب نہیں ہوندی جنازے دے اندر کھڑیا ہو جاندہ ہے لیکن احساس ہی نہیں رہندا میں وضو کیتا کہ نہیں کیتا پھر میں دیکھیا کہ جنازے نو دفن کرن تو بعد قبر دے اندر اتارن تو بعد مٹی پا کے لوگ دعا کر دے ہوندے نے انہیں ہاتھ سے شاپر پھڑیا ہوندہ ہے تو وہ جناب پھول تقسیم کر رہا ہوندہ ہے اس قبر تے بھی اس قبر تے بھی اس قبر تے لوگ دعا پہ کر دے نے ایڈی دورو آکے تے پھلاں تے قبر تقسیم قبراں تے پھول تقسیم کر کے انہیں اپنا ویلا ضائع کر چھڑیا میرے آقا علیہ السلام نے فرمایا سب تو پہلا حاکے وے انہاں دا جنازہ پڑھے جنازہ ادا کرے تے جنازے دے فرائض نو پوریاں کرے
جنازے دے لوازمات نو پوریاں کرے. ایدہ اہتمام ہونا چاہیے کہ باوضو ہوئے اپنے آپ نو پاک تے صاف کرے اور اپنے رب دے سامنے جا کے پہلے اپنے بارے اندر التجا کرے, اپنے گناہاں دی معافی منگے, پھر اپنے والدین دا اینی دور تو تیرا انتظار کیتا گیا تو آکے دو چار آنسو بہا کے پین پراواں نو گلے لگا کے اپنے والدین دا حق ادا نہیں کر لیا اور اپنے دل نو ہلکا ضرور کر لیا. لیکن اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے الصلاۃ علیہما, اپنے والدین دا جنازہ پڑھنا میں, انہاں دی نماز جنازہ نو ادا کرنا میں اللہ دے پیغمبر علیہ السلام دی حق ادا ہو گیا. فرمایا نہیں والے استغفار لہما, اپنی پوری زندگی پھر انہاں واسطے استغفار کر دیا رہنا میں, اور قبر تے کھڑیاں ہو کے بھی دعا کرنی ہے. فرمایا اس تو بعد بھی جڑے معاملات نے اور جدوں اپنے واسطے دعا کرنی ہے, اپنے والدین واسطے بھی دعا کرنی ہے, اور میں تے نیک مشورہ دواں گا اور نماز سے ساری زندگی پڑھنی چاہیے ہے, لیکن جنہ دے ماپے فوت ہو جان انہاں نو کدی چھڈنی نہیں چاہیے. کیونکہ پیغمبر علیہ السلام نے جو فرمایا نا والاستغفار لہما, او دیتے عمل کرنے واسطے سب تو بہترین چیز نماز ہے. تے نماز تشہد دے اندر جدو بندہ تحیات دے اندر بندہ درود شریف پڑھدا اور درود شریف تو بعد کی اندر رب جعلنی مقیم الصلاۃ, اللہ منو بھی نمازی بنا دے, میری اولاد نوی نمازی بنا دے. رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی, اپنے واسطے بھی نمازی ہوندہ رب دے کول سوال کردہ, اپنی اولاد واسطے بھی نمازی ہوندہ سوال کردہ, یعنی اولاد دی بقا واسطے انہاں دی نیکی واسطے بھی نماز فائدہ مند ہے. اور اگلے الفاظ کی نے ربنا غفر لی ولوالدی وللمؤمنین, اللہ دے کولو دعا کردہ کی اندہ اللہ منو بھی معاف کر دے, میرے ماں باپ نو بھی معاف کر دے, تے میرے اتلیاں وڈیاں وڈیریاں نو جننے مومن سن انہاں نو بھی معاف کر دے. کنی بہترین نماز ہے. اپنے واسطے بھی نیکی دی دعا, اپنی اولاد واسطے بھی نیکی دی دعا, اپنے واسطے بھی بخشش دی دعا, اپنے والدین اونا دے والدین واسطے بھی بخشش دی دعا. اے دل لا کے نماز پڑھیا کر, اللہ دی قسم تیرے معاملات آسان ہو جان گے, اولاد تابعدار بن جائے گی, اولاد نیکوکار بن جائے گی. نماز دے اندر دل لایا کر, نماز دل لا کے پڑھیا کر. حضرات غور فرمائیے, جگن دے پیر رب دے حبیب علیہ السلام نے جڑیاں باتاں دسیاں, نبی علیہ السلام فرماندے نے الصلاۃ علیہما, انتے نماز جنازہ پڑھنی ہے, والاستغفار لہما, اپنے والدین واسطے استغفار کرنی ہے, اپنے رب دے کولو گناہ دی اپنے واسطے بھی معافی منگیا کر, اپنی اولاد واسطے بھی معافی منگیا کر. پر انج نہیں ہے 3 دن تک رب ہے کہ منگدا رہا, نہ نماز دا پتہ, نہ وضو دا پتہ, نہ کسی ہور گل دا پرہیز. بس لوگ آ رہے ہیں اور لوگ ہاتھ چکے, انہیں بھی چک لیا, انہوں نے جو کیا انہیں آکھا ٹھیک ہے جی آ گئی جی. اس طرح نبی علیہ السلام تو ثابت تے جڑا طریقہ پیغمبر علیہ السلام تو نہیں ملدا او دے تے سانو عمل پیرا ہونا چاہیے. کیونکہ ساڑھے وڈے جس طرح دے نا وڈیریاں دی گل, وڈیاں دی ریت جڑی ہے کم دے کم او دا خیال کرنا چاہیے. تے ساڑھے مرشد, ساڑھے راہبر, ساڑھے پیشوا, ساڑھے رہنما, سانو جنت دا راہ وکھان والے, اپنے ماپیاں دے نال پیار کرن دا انداز سمجھانے والے, اس ہستی دا نام ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم. تے جدو اونا نے ایک کام نہ کیتا ہے, نہ اونا دے دور دے اندر کیتا گیا, پھر سانو اس الجھن دے اندر پیارا چاہیے نہیں پینا چاہیے. زمانے دے اندر لوگاں دی گلاں دی پرواہ نہ کریا کر, اور مصطفیٰ علیہ السلام دے رب دی پرواہ کریا کر. او ناراض نہ ہون, اونا دی نظرہ دے اندر تیری قیمت کم نہ ہو جائے, اور دنیا دی نظر دے اندر کم ہو بھی جائے تے کوئی گل نہیں, کوئی معاملہ نہیں, کوئی مسئلہ نہیں. اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دینے وَإِنْ فَادُ أَحْدِي مَا مِنْ بَعْدِ مَا, اگر انہوں نے کسے نال کوئی وعدہ کیتا وے, عہد کیتا وے, انہوں دی وفات تو بعد انہوں ہی پوریا کرنا میں. وَصِلَةُ الرَّحِمِ اللَّتِي
اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے صلہ رحمی کرنی ہے لا توصل الا بہما جڑے انہاں دے رشتہ دار انہاں دے نالوں ملن والے یعنی والد دی طرفوں پھپھیاں تے چاچے تائے نے فرمایا انہاں نال صلہ رحمی کرنی ہے اور والدہ دی طرفوں ننیال دے جڑے رشتہ دار نے فرمایا انہاں دے نال تعلق جوڑ کے رکھنا تعلق نہیں توڑنا انہاں دے نال بد زبانی نہیں کرنی بلکہ حیا کرنی ہے انہاں دے نال پیار کرنا ہے انہاں دے نال وفا کرنی ہے اور پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا والدین دی اُتے وفات تو بعد نیکی دے اندر ایک یہ بھی چیز ہے فرمایا وا اکرام صدیقہما جدو تینوں پتا ہے بندہ میرے والدین دا دوست ہے یعنی اے بی بی میری والدہ دی سہیلی ہے اے بندہ میرے باپ دا یار دوست ہے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے انہاں دی بھی عزت کرنی ہے انہاں دا بھی احترام کرنا ہے انہاں دا بھی حیا کرنا ہے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اور صحابہ نے پیغمبر دی بات عمل کر کے دس دیتا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ جا رہے ہیں وہ اکرام صدیقہما ایک بندے نے رستے دے اندر رو کے پوچھیا کیا تسی عمر دے بیٹے ہو چہرے دی مصابت مل دی ہے پئی جی جی میرا نام عبداللہ میں عمر دا بیٹا ہاں کہنے لگے تسی کیویں جم دے ہو بستی دے رہنے والے کہنے لگے تو چھوٹا سا میں تیرے گھر دے اندر جایا کردا سا اور کثرت نال جایا کردا سا اس واسطے کہ تیرا باپ میرا دوست عمر بن خطاب میرے دوست ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نے دیکھیا میں سواری تیاں بزرگ اور پیدل چل دینے پہ اپنا گدا سواری جڑی انہاں نو دے دیتی ہے اپنا جناب انہاں نے پگ اتاری ہے اور وہ بھی انہاں نو دستار بھی انہاں نو دے دیتی ہے حضرات کا دے واسطے و اکرام و صدیقہما پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یار دے نال بھی محبت کیتی ہے انہاں دے نال بھی ادب تے احترام دے نال پیش آئے نے اور اپنے والدین دے نال بھی پیار کریں جو نہیں جیوں دیاں گھر نہ وڑن دے تے بعد دے اندر دیگا پکام دے پھر دے میں آپ ہی ویکھے آوے اور جیوں دیاں ماں نو پیو نو دعائی واسطے پیسے نہیں دیں دے اور انہاں دی زندگی دے معاملات دے اندر چھوڑے تھوڑے خرچے چھوٹے چھوٹے اے بھی نہیں دیں دے تے بعد میں چار پائیاں تو لڑائی ہوندی ویکھی چار پائیاں تو لڑ دے نے کہ میرے پیو دی چار پئی بھین دے کرو کیوں اٹھے میرے کرو اٹھنی چاہی دی ہے اور پنڈ والے چلو محلے والے ہو میرے نال چلو اور چیئرمین صاحب تسی آکو ایک گل ٹھیک نہیں میں آپ دیکھیا پچھلے ہفتے یہ معاملہ پیش آیا ایک بندے دی والدہ فوت ہوئی ہے اپنی بیٹی دے کر دے اندر اور بھائی اورا کو لایا بار بار آ کے کہندا جی آپ بڑی بیستی والی گل ہے بڑی شرمندگی والی گل ہے او دی میت اوتھے دفن ہوئے لوگ کی کہن گے اوے شرم تے حیا نہیں ہوندی اور جدو ماں نو گھر نہیں سے وڑن دیندا او دی ضرورت دے بارے اندر کدی تو پوچھیا ہی نہیں سی تے بعد دے اندر اور جناب دوڑیا پھردا چار پائی واسطے میت واسطے اور جیوندی نو جناب اور ڈانگا تے مویا نو بانگا دین والی گل ہے اور بعد دے اندر دیگاں بھی پک دیاں نے پئیاں ایک ساتھی رات اسی پروگرام تے گئے سارے آمچی میں اور میرے نال بیٹھا کہندا او بندہ جی دی میں بات کر رہا کہندا کل دی گل ہے دیگا شیگا انہاں پکائیاں دسواں کیتا ہے تے بڑا ٹھلا جا منہ کر کے بیٹھا تے میں آکھا تینوں کی گل ہے بھائی کہ وہ ایڈا ٹھلا ہویا اور تے جے تینوں ماں دی انی حیا سی تے ساری زندگی انہیں ایویں گزار دیتی ہے کدی میرے کو 10-20-50 لے کدی او دے کو لے کدی کسے دے گھر کرائے تے رہ رہی ہے اور کدی بیٹی دے کو رہ رہی ہے اور جنہ تک رہ زیوندی رہی ہے تینوں حیا نہیں آئی اور جدو فوت ہو گئی ہے ان بڑا ٹھلا جا منہ کر کے بیٹھا جی میں ماں دا بڑا سکا اور پیو دا بڑا سکا نوجوان ایک گل یاد کر لے اگر تیرے دل دے اندر اپنے باپ دی حیا نہیں آئے گی اپنی ماں دی عزت حیا نہیں کرے گا رب کعبہ دی قسم ہے اے تینوں دن ویکھنے پہن گے اور تیری اولاد تیرے نالوں ہوئی سلوک کرے گی اور جو تو اپنی زبان دے اندروں اپنے ماں باپ نو الفاظ کہندا رہیا ہے اے دے نالوں سخت جملے تینوں سننے پہن گے اور اگر جی جی کر کے بولے گا جی جی کر کے بلائے گا کعبہ دے رب دی قسم ہے تیری اولاد بھی تیری تابعدار ہوئے گی اے رب دا فیصلہ ہے رب دے رسول دا فیصلہ ہے آئیے غور فرمائیے تابعداری دے اندر فائدہ بڑا ہے تابعداری دے اندر عزت بڑی ہے بظاہر تینوں اگر کمی نظر بھی ہوندی ہوئے تے پیچھے نظرہ مار کے ویکھ لیں سیدنا حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے دے گھر دے اندر آئے نے
آج آ کے دروازہ کھٹکھٹایا اندروں نورانی جڑی آئی ہے انہیں ویکھیا اے بزرگ آ گئے نے حضرت ابراہیم علیہ السلام نے پوچھیا حالات کیسے نے کیوں جے حالات نے کہندی بس گزارا ہی ہوندا پہ حالات بڑے ماڑے نے کوئی گل نہیں کوئی گل بات نہیں کوئی ایسرا کوئی بڑی بات نہیں حالات ماڑے شکوے کیتے نے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے تیرا اسماعیل آئے تو انہوں سلام کہہ دئی تے کہہ دی تیری چگاڑ چنگی نہیں تبدیل کر دے حضرت اسماعیل علیہ السلام آئے نے بڑی خوشبوات میں کا محسوس کر دینے انج لگ دے جوئے میرے باپ ابراہیم علیہ السلام آئے کرو آ کے پوچھیا ہونا کیا ایک رتی جی داڑی والا بابا آیا سی انہیں آ کے توڑے بارے اندر پوچھیا میں انہوں دسیا حالات کوئی ایڈے چنگے نہیں کوئی سنا کوئی پیغام سلام دیتی ہے تے نالے آکیاں تیری چگاڑ چنگی نہیں حضرت اسماعیل علیہ السلام فرمان دینے میرا باپ ابراہیم آیا سی تو انہاں دی عزت احترام نہیں کی تھی جڑی چگاڑ دے بارے اندر کہہ گئے نے تو ہی ہے نا جا چلی جا میں تینوں نہیں کر دے اندر رکھنا ایکو لفظ دے اندر ایکو میسج اندر طلاق دے دیتی اللہ ذوالجلال والاکرام نے دوبارہ شادی دا موقع تا فرمایا بازار تینوں لگ دے میں ادھنال سخت بولاں گا پتہ نہیں ساری عمر پھر رنڈی گزارنی پے گی ساری عمر کواری گزارنی پے گی ابراہیم علیہ السلام دے حکم دنال بیٹے نے طلاق دے دی تھی اللہ ذوالجلال والاکرام نے پھر شادی دے بندم دے اندر بندیا حضرت اسماعیل علیہ السلام نکاح تے شادی تو بعد پھر حضرت ابراہیم علیہ السلام نو رب دا حکم ہویا دروازے تے آئے آ کے سلام کیتی ہے حالات پوچھے جی جی الحمدللہ اللہ دا بڑا شکر اللہ دا بڑا احسان ہے بہترین گزارا ہوں دا آ جاؤ کر دے اندر توانو چائے پانی کتھو آئے ہو خیر نال تشریف لے آئے ہو بڑی محبت دنال عدد دنال پیار دنال بٹھایا آکھیا پترا اے والدین کھام دے پکھے نہیں ہوں دے اے ساری زندگی کھام دے نے اور یارا بیلیاں کولوی کھا لیں دے نے اینا دے دلان دے اندر پک ہوں دی ہے اور پک دے عزت دی ہوں دی ہے اور پک دے پیار دے جملیاں دی ہوں دی ہے کدی باپ دے کول بے کے انج کہہ لیا کرنا ابو جی اور کوئی گل پریشانی والی تے نہیں کوئی معاملہ پریشان کن تے نہیں کوئی لوڑ ہے تے منو دس دیو نام کوئی ضرورت ہے تے منو دسیا کرو نام اپنی ماں دے پیر دبایا کر انہاں نال محبت دے دو بول بولیا کر اما آج تیرا کی کھانو جی کر داوے آج میں جان لگا کی تیرے واسطے لے کے آیا اللہ دی قسم بول بولیا کر تو اینا دے نال بولے نے اینا دے پھر جدو ہونٹ ہل دے نے آسمان تو رب دیا رحمتاں دیا بارشاں ہو جم دیا نے ایک کتاب دے اندر میں پڑھ دا سا پیا وقت بڑا تھوڑا ہے لیکن میں بات مکان لگا ایک استاد دس دے نے کہ ایک باپ نے نا اپنی وراثت انہیں اپنی زندگی دے اندر تقسیم کیتا ہے تے تقسیم کر دیا انہیں اپنی جائیداد دے 3 بیٹیاں دے اندر تقسیم اس طرح کیتا کہ 2 جگہ تے انہیں دولت نو رکھ دیتا ہے یعنی اپنی رجسٹریاں اپنے کاغذات رکھ دیتے نے اور تیسری ٹھیری تے آپ بہ گیا کہنے لگا بھئی جدہ دل کردہ مالو دولت لے جو تو جدہ جی کردہ منو لے لو میرا انداز تقسیم پاہمیں تو انو غلط لگے لیکن ایب تو انو برداشت کرنا پے گا جڑے کچھ سرمایہ دار سن انہوں نے رجسٹریاں چکیاں تے گھر تر گئے جڑا ماڑا سی کہنے لگا ابا آ جا تو میرے حصے دے اندر ہی ہونا سی ویسے بھی میں چھوٹا تے کمزور ہاں میرا انہاں نال زور کوئی نہیں جتھے انہاں دا زور چلے ہے اور جو انہاں دا دل کیتا لاگے نے آجا میرے نال اور اپنے باپ نال پیار نال پیش آیا کر اپنے باپ نال محبت نال پیش آیا کر اگر تیرا بڑھا باپ تینوں کچھ نہیں دے سکدا تیری نظر دے اندر کعبہ دے رب دی قسم ہے کائنات دے اندر سب تو بڑی دعا اے تیرے ماں باپ دی ہے اور اے ایسی دعا ہے آج دے قبول ہون دے اندر بھی شک کوئی نہیں کیونکہ میرے مصطفیٰ علیہ السلام نے گرنٹیاں دیتیاں نے آج جدو ماں تے باپ دی زبان چو دعا نکل دیئے میرا رب انہاں نو رد نہیں کردہ ضائع نہیں کردہ اپنے گھر دے اندر لے آندہ باپ نال منہ نہیں وٹیا اور نو نے بھی منہ نہیں وٹیا اچھا ابا جی کوئی گل نہیں آج میں پہلے گزارا چلدا سی پھر چلدا رہے گا ایک دن اے دے کولم دے ایک اشرفی ہے ایدہ دل کیتا آج باپ نو پوچھا ابا جی کچھ کھان نو جی کردہ تے باپ کہنے لگا پترا آج مچھی کھان نو جی کردہ اچھا ابا کوئی گل نہیں مچھی لے انہیں گئے بازار دے اندر ایک مچھی لے آندی
بڑی بہت زیادہ امیر تھے نہیں، ایک مچھلی لے کے آیا تے مچھلی لے آ کے اپنی بیوی نے دیتو، کہنے لگا اس طرح کہہ رہے بنا کے صاف کر تے دی صفائی کر، میں تیاری کرا، میں بھی کتے کام تے جانا، مزدوری کرنے واسطے جانا۔ انہیں مچھلی نو صاف کیتا تے کہنے لگی اے ایدے اندروں کچرا نکلیا جاندے باہر سڑ دیو، اے بڑا ایک چمکدا جا موتی بھی ہے، اے بھی لے جو نال، پتہ نہیں کی چیز ہے، کسے نو دے دیا جے، سانو تے دی سمجھ ہی کوئی نہیں۔ انہیں جیب دے اندر وہ موتی پایا، کچرا باہر سڑ دیتا وے، اب موتی پا کے جیب دے اندر جا رہا ہے، کدی کدی باہر کر دے، اثر ویندا یار سونا بڑا لگدا ہے، اے موتی پیارا بڑا لگدا ہے۔ میں پڑھیا وہ لکھ دے نے بزرگ کہ جدیاں جاندے ایدا گزرنا سرافہ بازار دے اندر ہویا تے سنیاریاں نے دیکھیا اوے کپڑے دے بڑے ماڑے جے نے، حالات بڑے ماڑے جے نے، ہاتھ چ ہیرا پھڑی پھردا وے۔ آواز دے کے کہن لگا ایک سرافہ بازار دے اندر سنیارا اوے ہیرا ویچنا ہی او کنوں دین چلا میں؟ انہیں آکھیا چل میں ادھے کولو خرید رہنا، انہیں آواز دیتی ہے ہیرا خرید، ہیرے دا سودا ہون لگا۔ اور دوسرے سنیارے ویکھے نے آکھیا اوے ایویں کتے ماڑی نہ لے ادھے کولو، چل ہاں چلیے۔ اس طرح دے حالات کئی بندے ہوندے نے ادا دائی نہ لگ جائے، اور چل میں دکانداراں دا آپس دے اندر حساب و کتاب ہوندا، او چلدیاں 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 2 4 5 سنیارے کٹھے ہوئے، بولی لگنی شروع ہو گئی۔ میں کتاب دے اندر پڑھیا کہ 75,000 اشرفیہ دی قیمت لگی ہے اس دور دے اندر، جبکہ جڑے دوسرے دے بھائی نے انہاں دے کول 10,000 اشرفی بھی ساری ملکیت دے اندر نہیں، 75,000 اشرفیہ اللہ ذوالجلال والاکرام نے باپ دی رضا دے نال عطا فرما دیتی ہیں۔ ایک اشرفی باپ تے خرچ کیتی تے باپ نو قبول کیتا ہے، اللہ نے ساری اولاد اور دگنا تگنا بلکہ 7 گنا زیادہ سرمایہ دار بنا دیتا ہے۔ او دے تے رب کنا راضی ہویا ہوئے گا جڑا اپنے معاملات دے اندر اپنے والدین نو قبول کر لیندا ہے۔ اور تیرے کو اگر اینا نہیں ہو سکتا تے نہ صحیح کم از کم اپنے والدین دی بات نو ہی قبول کر لیا کر، اپنے حق دے اندر اپنے والدی رائے نو قبول کر لیا کر، اپنی والدہ دی رائے نو قبول کر لیا کر۔ اور جدو اپنے بچیاں واسے اور خرید کے لے کے جانا ہے، اور جڑے تیرے اپنے جذبات ہوندے نے انہاں نو کدی غور دے نال سوچیا کر کہ میرے باپ دے بھی کل جذبات میرے بارے اندر اے سل، میری ماں دے بھی میرے بارے اندر جذبات کل اے سل، میں انہاں واسے کیوں نہیں کردا؟ اپنی اولاد واسے میں بڑا مخلص تے نیکوکار ہاں، انہاں دی میں بڑی جناب خیریت بھی دریافت کرنا تے رات دن انہاں دا احساس بھی کرنا، تے میں اپنے باپ دے بارے اندر کیوں نہیں سوچدا؟ میرے بھائیوں، میرے بزرگوں اور دوستوں، میرے نوجوان ویروں، ایک گل پلے بن لو، اور جنہیں اپنے دلوں اپنے والدین نو قبول کر لیا انہیں رب نو قبول فرما لیا۔ رضا ربی فی رضا الوالد، ساخط الربی فی ساخط الوالد، اور جدا رب جدا باپ راضی ہے او دا رب راضی ہے، جدا باپ ناراض ہے او دا رب ناراض ہے۔ اے باپ دی بڑی اہمیت فضیلت ہے، اینو جان لے، اینو پہچان لے، دنیا بھی جنت بن جائے گی، آخرت بھی جنت بن جائے گی۔ اگر انہاں نو ناراض کر لے گا، انہاں ول کنڈ کر لے گا، انہاں کولو وکرا ہو جائے گا، انہاں نو چھوڑ دے گا، کعبہ دے رب دی قسم ہے، اور پائے تو جنہ مرضی سرمایہ دارے، جتنا مرضی پڑیا تو جہل ہے، اور تو بڑے دولت مند ہے لیکن تو غریب ہے، تیرے کول ماں باپ والی دولت کوئی نہیں، ماں باپ دیاں دعاواں کوئی نہیں، ماں باپ دا پیار کوئی نہیں، تیری زندگی سکون والی نہیں ہوئے گی۔ سرمایہ بڑا ہوئے گا لیکن سکون نہیں ہوئے گا، مال و دولت بڑی ہوئے گی لیکن انہوں نے صحیح طریقے کھان پین دا استعمال کرم دا تینوں رب اختیار نہیں دے گا، چھین لے گا، کیونکہ تو اپنے والدین کو لو اور نعمتاں چھینیاں نے جنہ دی انہوں نے ضرورت سی۔ اس واسطے انہاں چیزاں نو اپنے ذہن دے اندر بیٹھا کے اپنے رب دی رضا واسطے اپنے والدین نو قبول کر، انہاں دیاں باتاں نو قبول کر، انہاں دے مشورے نو قبول کر، انہاں دی جناب پسند نو قبول کر۔ اگر انہاں دی پسند نو تو قبول کرے گا رب تینوں پسند فرما لے گا، اور جنہوں رب پسند فرما لے انہوں پھر دنیا اور آخرت دے معاملات دے اندر پریشانی آمدی۔ اللہ ذوالجلال والاکرام دے کولو دعائے اللہ سانو اپنے باپ اپنی ماں دی بات نو مننے دی، انہاں دی خدمت بھی کرنے دی، انہاں دی تابعداری بھی کرنے دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ اگلے جمعے والدہ دے متعلق گفتگو ہوئے گی، اللہ ذوالجلال والاکرام سانو جلدی آنے دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔